خطیب ہوئے کوئی مجدد ہوئے کوئی کس بھی پھرنا لائے اندہ یقید سونے آن یہ تو آخری ویڑا یاد آئے ایک میری دین کروا جائیں ایک میری زیارت کروا جائیں نبی دے ہاتھ اٹھ گئے ساری دنیا دعا کر دیئے آخری ویڑا ہوئے سنو نبی دی دید ہوئے ان علی کڈیاں عظمتہ والا ہے کڈیاں شانہ والا ہے اے نبی دے ہاتھ اٹھ گئے دعا منگی ہے یا اللہ نبی نو نبی نو اونی دیر تک موت نہ دیوی جلی دیر تک میں علی دی دید نہ کر لوا بولو بولو سبحان اللہ نبی دعا مانگی حضور نے دعا مانگی یا اللہ اونی دیر تکڑ میں موت نہ آوے جنی دیر تکڑ علی نہ ہو جنی دیر تکڑ ہے آؤ پھر مل کے کہہ لیے کیونکہ وہ رازدار خفی جلی ہے جی جل بھی دیکھو علی علی ہے کیونکہ حدیث بھی روشنی چمیشتوں کے حدیث بھی پیش کرانگا کیونکہ علی دا نہ ہاتھ چک کے لینا نبی دی سنت ہاتھ بلند کر کے لینا یڑا چاند ہے نا میرے پٹھین دی بیماری دور ہو جائے میرا بازو ہوتا نہیں ہوتا آج علی دا نا لے کے بازو ہوتا کر جب مسجد تو باہر نکڑ دا تیرا بازو ٹھیک نہ ہے محمد دا غلام اندروں ہو کے اکھیں مل کے گل ہے حفظہ ہونی چاہیے دیئے وہ رازدار خفی جلی ہے جی دل بھی دیکھو علی علی ہے جی دل بھی دیکھو علی علی ہے قوام مدینے کی ہر گلی ہے جی دل بھی دیکھو علی علی ہے جی دل بھی دیکھو علی علی ہے جی دل بھی دیکھو علی علی ہے اوپر بھی دیکھو علی علی ہے نیچے بھی دیکھو علی علی ہے دائیں بھی دیکھو علی علی ہے بائیں بھی دیکھو علی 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 رازدار خفی جلی ہے جی دل بھی دیکھو علی علی ہے جی دل بھی دیکھو علی دا ذکر بھی عبادت جی دل بھی دیکھو علی علی ہے جی دل بھی دیکھو علی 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 ہے عزیزہ نگرامی غدیر خم دا مقام ہے نبی دے صحابہ بیٹھی ہوئے نے سوالاک صحابہ دا مجمع ہے سوالاک صحابہ دا مجمع ہے نبی پاک نے فرمایا اے صحابہ میں دوڑیاں جانا تو میرے ہیں عرض کی تھی سونے آن تسی نیڑے ہیں تسی نیڑے ہیں تسی نیڑے ہیں توجہ میرے جملے سنے آرے تسی نیڑے تسی نیڑے ہیں نبی پاک نے فرمایا علی جی سونا فرمایا
قریب آؤ علی نے نبی نو قریب کیتا علی نے نبی نو قریب کیتا نبی نے علی نو قریب کیتا فرمایا فآخذ بیدہ نبی نے علی دا ہاتھ پکڑیا نبی نے علی دا ہاتھ پکڑیا پھر نبی نے بلند کیتا ہے بلند کیتا ہے بلند کیتا ہے نبی پاک نے فرمایا صحابہ سن لو من قلت مولا فہذا علی شک مولا جندہ جندہ میں مولا يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك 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 جیرے وچوں تہاڈے دوستاں دے تاون دے نال ماشاءاللہ جولر والے نے 50000 روپے دا اعلان کیتا ماشاءاللہ ساڈے بھائی نے امیر مٹھائی والے امیر حمدا صاحب انہاں نے بھی 50000 روپے دا اعلان کیتا تے سولر دے وچ بھائی جگنو صاحب نے انہاں بھی 50000 روپے دا اعلان کیتا اللہ پاک انہاں دے دیتے ہوئے رزق چ برکت پاوے تے قبول تے منظور کرے ٹھیک ہے جی تے دوستو ساڈا اے آ کہ اے سولر دا جڑا 18 20 لاکھ روپے دا خرچہ اے پلیٹاں اسی لین دیاں نے تے دعا کرو اگلا جڑا مرحلہ ساڈا 9 10 لاکھ روپے دا او وی تواڈے تاون دے نال ہی او پورا ہونا تے جھولی اسی پھیرن لگے ہیں مسجد دی تے دے وچ سولر دے بھی پیسے پایو تے اللہ تہاڈا دیتا قبول کرے ٹھیک ہے ساڈا اے پلان اے کہ جڑا بل 60 70000 روپے آندا چلو کچھ سولر تے بھی بجلی استعمال ہو جائے کوئی بل چ بھی کمی آ جائے تے تواڈے تاون دے نال مسجد ساڈی مقروض نہیں ماشاءاللہ اللہ دے مہربانی دے نال جڑے پیسے آ کے اسی نال نال لائی جانے ہاں تواڈے دتے ہوئے خرچے جڑے اکٹھے ہوندے نے اسی چیزاں کوئی نہ کوئی تواڈے تاون دے نال مسجد دیاں بنائی جاندی ہیں ٹھیک ہے جی تے مزید کوشش کریو جھولی دے وچ حساب آون دی سولر وی تھڈا لا کے کیونکہ ماشاءاللہ سارے احباب تامن بھی فرما دے جاؤ کیونکہ میں ضمانت دینا اگر کوئی مسجد دے چو کوئی ایک روپیہ بھی ثابت کر دے وے انتظامیہ کھا دے کیونکہ آئے تے لوگ تساں مول دیکھ دے رہندے ہو کیونکہ پورا ریکارڈ جندا دل کرے چیک کر سکدا ہے کیونکہ مولانا سردار احمد صاحب مسجد دی ماچس لے کے آپ نے فرمایا ماچس لے کے آو اگ بالنی سی تے جیسے ماچس لے کے نا فرمایا کتھوں لے کے مسجد دی فرمایا نا نا مولانا سردار احمد سے مسجد دی ماچس بھی حرام ہے جی اپنی ذات تے بولو بولو سبحان اللہ دعویٰ کرنا ایڈا آسان نہیں ہوتا تو عزیزان گرامی بلا تمہید توجہ فرما دے جاؤ کیونکہ تواڈے تاون دے نال سارا نظام چلدا سارے احباب بڑھ چڑھ کے اج اس کار نال تاون رکھو جے جنت وچ محل لینا چاہندے ہو تو عزیزان گرامی ماشاءاللہ حاجی صاحب جگنو صاحب دیگر احباب جتنے بھی نے بڑھ چڑھ کے حصہ لیندے نے تو تسی بھی لینا تو عزیزان گرامی نبی پاک نے فرمایا من کنت مولا فہذا علی مولا جندہ جندہ میں مولا ہوندا ہوندا اے نبی پاک نے اعلان فرمایا سب تو پہلے اگے کون آیا ہے او سنیو اپنی بات ول غور کری آج میرے نبی دا مرید مراد مصطفی جناب سیدنا فاروق اعظم اگے اونے قریب آئے نے نبی دے قدم چومے نے عرض کرسے نے سونیا میں اعلان کرنا وا علی میرا بھی مولا ہے سارے مومنا دا بھی مولا ہے علی میرا بھی مولا ہے سارے مومنا دا بھی مولا ہے تے پھر ای آواز آنی چاہیے وہ رازدار خفی جلی گئے جدر بھی دیکھو علی علی ہے جدر بھی دیکھو علی
عزیزان گرامی ٹائم تھوڑا میں اگے چلنا چاہنا بڑے لوگ ہیں بڑے لوگ نے اے آکھیا کاری صاحب واقعہ بیان کرنا ہے ایک جنگ تو میری سرکار آ رہنے میری سرکار آ رہنے ذرا دل دے کھول کے کلنا تو اللہ سبزی پتی ہٹا کے چھوئے آگئے بارہ ہزار سے ہاں پائے جنجے سکا سکتو نبی واپس آ رہنے واپس آ رہنے اونا وچ میرا علی بھی ہے اونا وچ علی بھی ہے نبی پاک واپسی آ رہنے ایک بستی وچ پڑاؤں کیتا ہے نبی دے سے ہاں پالو پیاس لگی ہے پیاس لگی ہے عرض کر دینے سونیا سنو پانی چاہیدا ہے اس نبی کو پانی منگیا ہے جڑا انگلیاں وچوں وی چشمے جاری فرما دیندا ہے چشمے جاری فرما دیندا ہے عرض کیتی سونیا تے پانی کوئی فرمایا پانی تلاش کرو کسے دسیا ہے او سامنے درخت نظر آ رہے نے اس درختاں دے جھنڈ اندر ایک کھو اوتھے پانی لینا ہے اوتھے پانی لے کے آؤ اوتھے آ لوگاں نے آکھیا سونیا اوتھے تے جن راندے نے اوتھے تے جناں دا ڈیرا ہے کوئی بندہ جاندا ہے او جن مار دیندے نے اوتھے جن راندے نے اے تے نبی پاک نے دساں سداں صحابہ نوں یاراں صحابہ نوں کھلیا ہے فرمایا جاؤ صحابہ پانی لے کے آو پانی لے کے آو کھلن والا نبی جان والے صحابی نے چل کے گئے نے درختاں دے قریب گئے نے اگو اگ تے گوڑے آئے نے اگو بڑیاں ڈراؤنیاں آوازاں آئیاں نے بڑیاں دسل گردنا کٹیاں ہوئیاں نے تے صحابہ واپس مڑے صحابہ واپس مڑے عرض کردے نے سونیا اوتھے تے آوازاں بڑیاں آوندیاں نے اوتھے تے بڑی خوفناک آواز ہوندی ہے اگ تے گوڑے پے برس رہے گردنا کٹیاں ویکھیاں نے پیاں ویکھیاں نے مجمع والیو ذرا غور کریا جے اے تے نبی دے صحابی واپس آئے نے فرمایا کون ہے اج جڑا پانی لے کے آئے گا محمد جنت دےوے گا جس ٹائم نبی نے جنت دا اعلان کیتا ہے ہن ڈولی پھر میرا پیر علی ہویا ہے پھر پیر علی اٹھے عرض کردے نے سونیا میں لے کے آواں فرمایا سونیا جڑے 10 ٹورے جے میرے نال ٹور دے پھر میں جانا یا او جاؤں توجہ کریا جے علی پاک چلے ہے زو کے اے دے شیر خدا چلے نے اے دے ولیاں دا سلطان چلیا ہے علی چل کے جا رہے ہیں علی چل کے جا رہے ہیں اگو آواز آئی اگو آواز آئی اگ دے گھوڑے آئے فرمایا بد بخت کسے بلیٹھے وچ نہ رہ جاوے آج میرا نام علی ہے میرا نام علی ہے میرا نام علی ہے علی چل کے گئے اوتھے داخل ہوئے جن اگے پیچھے ہو گئے اس خوں تے گئے نے اس خوں تے گئے نے علی پاک نے فرمایا صحابہ ڈول سکھا صحابہ ڈول سکھیا ہے کیونکہ جن خوں دے وچ راندے سے انہاں ڈول دی رسی توڑ دتی ہے پھر دوسری واری سکھیا ہے انہاں رسی توڑ دتی ہے تیسری واری علی فرماؤندے نے تھلیوں آواز آئی جی ایڈا بہادر ہے تے اندر آ کے وے اندر آ کے وے جس علی نو جنہ نے للکاریا علی دی شلی پاک فرماؤندے نے ایسے ہاں پا ہن ڈول وچ علی پوے گا رسی تساں پکڑنی ہے ہن علی جانے یا جن جاوے علی جانے یا جن جانے علی پاک کہنے 10,000 جن اس کھوچے ذوالفقار حیدری چمکے علی دی تلوار اٹھیے علی دی تلوار اٹھیے ساریاں جنہاں نوں
دی جاندی ہے سارے جنہاں کٹ دی جاندی ہے سارے جنہاں کٹ دی جاندی ہے مولا علی کلا ہے اٹھ ہزار جنہاں واسلے جہنم کر دیتا ہے علی نے اٹھ ہزار نو ماریا تیک زافر جنہ علی پاک دے کوڑ آیا آپ دے ہاتھ اسلام قبول کیتا فرمایا صحابہ اٹھ ہزار نو ماریا آیا جے اونا علی نو للکا رہا ہے اونا علی نو للکا رہا ہے تے جڑا علی نو للکا رہے پھر علی دی وار تو زائیاں تے نہیں نا جا سکدا میرا علی تے جنہ دا بھی پیر ہے میرا علی جنہ دا بھی پیرے تو عزیز آنے گرامی اس تو کے چلنا چاہنا ایک حبشی غلام ٹیم تھوڑا ہوندا ہے بات بڑی جلدی نال کر رہے ہیں پھر بھی ٹیم اپنے اندر سمیٹ لئی دا ہے کافی گلان جڑی میں چھوڑ کے جا رہے ہیں ایک حبشی غلام جڑا علی نال پیار کردا ہے علی نال پیار کردا ہے حبشی غلام علی نال پیار کردا ہے اوندے کولو چوری ہو گئی اوندے کولو چوری ہو گئی او علی پاک دے دربار چ آ گیا ہے یا علی میں چوری کر بیٹھا ہوں جڑی حد لگدی ہے لاو علی نے شریعت لو ویکھیا ہے حد لگدی جڑا چوری کرے اون دے ہاتھ کٹو جڑا ملک نو لٹ کے لے جائے اون کرسیاں تے بٹھا دو نہ نہ جتھے علی ہے اوتھے حق جتھے علی ہے اوتھے حق چوری کیتی علی پاک نے شریعت دا حکم نافذ کیتا ہے اون دا ہاتھ کٹیا ہے ہاتھ کٹیا ہے ہاتھ کٹیا جا رہا ہے ہاتھ کٹیا تے ہاتھ نو ہاتھ وچ پھڑ کے لے کے پیا جاندا ہے راستے وچ جا رہا ہے گلی وچ جا رہا ہے اگو سلمان فارسی مل جاندے فرماندے نے تیرے ہاتھ نو کی ہویا ہے آندا ہاتھ کٹیا ہے فرمایا کس کٹیا ہے آندا اوندا نا امیر المؤمنین مولا مرتضی نے شیر خدا نے میرا ہاتھ کٹیا ہے سلمان فارسی فرماؤ گیا ہے انہوں نے تیرا ہاتھ کٹیا ہے پھر انہیں القاب نلنا پہ لینا ہے آکھا علی نے من جہنم تو بچا لیا ہے فرمایا جنہ کٹیا ہی جا تو آئی بھی انہوں کو لیا ہاتھ لے کے واپس آیا علی دی بار گئے جایا ہے علی جی شریعت دا حکم سی ہاتھ کٹیا ہے ہن ذرا مہربانی فرما دو علی پاک نے فرمایا ہن لیا ہاتھ نال لا ہاتھ نال لا ہاتھ نال لایا ہے اُتے کپڑا رکھیا ہے علی نے پھوک ماری فرمایا کپڑا ہٹا کپڑا ہٹا کے دیکھیا ہے اُتے زخم بھی نظر نہیں آیا علی پاک نے ہاتھ جوڑ دیتا علی پاک نے ہاتھ جوڑ دیتا تے پھر ہم جا کے گلیاں چے نعرے مار دائے مشکل کشا علی علی حاجت روا علی جانور نے جڑے آندے نے اسی علی نو مشکل کو شاہ نہیں من دے میں کہ علی مومنا دا امیر ہے وہ بھی کہہ دے آج لوگ آندے نے علی مشکل کو شاہ نہیں میں کہ زبان پاک ہوئے دل پاک ہوئے پھر علی بھی آؤں دائی او گلیاں وچ نعرے مار دا مشکل کشا علی علی حاجت روا علی ہم پہ کرو کرم کی
ابھی ابھی ہم پہ کرو کرم کی ایک نگاہ. ایک بندہ آیا عرض کرتا ہے حضور اے علی تواڈے کول جڑا مسئلہ پوچھیا جان لے کدی سوچ کے جواب نہیں دین لے. علی پاک نے فرمایا سوال کرنا لیا تیرے ہاتھ دیاں انگلیاں کنیاں نے؟ بول کے آندا ہے میرے ہاتھ دیاں انگلیاں پنج ہے. فرمایا چھلیا تو کیوں سوچ کے جواب نہیں دیتا؟ عرض کرتا ہے علی سوچیا یو تھے جان لے جڑا چیز سامنے نہ آئے ہاتھ تے میرے سامنے میں میں کیویں سوچ کے جواب دیاں؟ علی پاک فرماندے نے چھلیا چپ کر جا جویں ہاتھ تیرے سامنے میں کائنات علی دے سامنے. کائنات علی دے سامنے میں تے جن دے سامنے کل کائنات ہوئے. تو عزیزانِ گرامی آؤ میرا علی کنا دا امام ہے. یہ الفاظ سن دیو علی امام المتقین اے سارے پڑھ دے نے سرا ساڈا بھی سنیا دے علی امام المتقین علی بھنگیاں دا امام نہیں علی چرسیاں دا امام نہیں علی بھنگ پینا لیاں دا امام نہیں اوے علی علی والیاں دا امام نہیں علی چھولے والیاں دا امام نہیں اوے علی سرگٹ پین والیاں دا امام نہیں اوے علی نشہ کرن والیاں دا امام نہیں اوے علی بے نمازی دا امام نہیں. مولوی پھر علی امام کیندا ہے؟ میں کہ علی امام المتقین علی امام میرے علی حجویری دا علی امام المتقین علی امام میرے شرف پور شریف دے تاجدار دا علی امام متقین علی امام صوفی برکت علی دا علی امام المتقین علی امام میرے نوشو پاک دا علی امام متقین علی امام او میرے پیرے گیلانی دا شیر ربانی دا اوے علی امام جڑا سمندراں دے رخ موڑ دے وے عبداللہ شاہ غازی دا علی امام علی امام بہاؤالدین زکریا دا علی امام مولانا عنایت اللہ دا علی امام میری چادر والی سرکار دا علی امام میرے چورے والی سرکار دا علی امام اے میرے علی دا علی امام سلمان و بلال دا علی امام سلمان و بلال دا علی امام انہاں دا جڑا متقی ہے. فتح مکہ دے دن جس ٹائم نبی پاک نے فرمایا علی میرے کندھے تے سوار ہو جا علی نو نبی نے کندھے تے سوار کیتا فرمایا کعبے تو بت گرا کعبے تو بت گرا علی پاک نے جس ٹائم نبی دے کندھے تے سوار ہوئے نا عرض کردے نے سونیا میں انی بلندی تے ٹر گیا توجہ کریا جے انی بلندی تے فرمایا علی کنی کو بلندی ہے سونیا اگر علی ہاتھ لائے تے آسمان نو پکڑ لوے مٹھے بولیو سبحان اللہ. آج میرا جوش ہی لے رہے ہو چپ کر کے بیٹھے ہو جی میں اقبال بن کے سارے بیٹھے کچھ نہیں ہوندا سبحان اللہ ماشاءاللہ آکھن والا آج زیادہ ہی مگن ہو گئے ہو
تے فرمایا سونے اگر میں ہاتھ لاواں تے آسمان نو پکڑ سکنا وا تے اس ٹائم علی نے نبی پاک دے کندھے تو تھلے آئے نا تے علی نبی الو ویکھ کے مسکرائے تے نبی علی الو ویکھ کے مسکرائے بولو بولو سبحان اللہ عرض کردے نے سونیا نبی پاک نے فرمایا علی اج مسکرایا کیوں ہے عرض کردا سونیا اتنی بلندی تو چھال ماری ہے بولو بولو سبحان اللہ اتنی بلندی تو چھال ماری علی کتنی کو بلندی سی سونیا تیرے قدماں دی برکت دے نال تیرے کندھیاں تے سوار ہویا تے آسمان قریب سی تے میں جس تو مسکرایا ہاں میں چھال ماری اے مینوں تکلیف نہیں ہوئی چوٹ نہیں لگی علی نے نبی نو سینے لا کے فرمایا علی تینو چوٹ کیویں لگ سکدی اے جنو چڑھان والا نبی ہوئے اتارن والا جبریل ہوئے جنو چڑھائے نبی اتارے جبریل اس علی دا کون سانی ہو سکدا ہے اس علی دا کون سانی ہو سکدا ہے تو عزیزان گرامی کیونکہ آخری جو میں گل نہ کریا جے بڑیاں شکایتاں تسی لاندے ہو جدوں اساں شکایت کر دتی پھر پڑ پے جانے نے سنیا جڑا توجہ نال اے دے علی پاک نے فرمایا کمبر جی سونا پھر میں آؤ چلیے ذرا بوا بازار دا معائنہ کر کے آئیے علی پاک نے فرمایا کمبر نو فرمایا چل کمبر اج چلیے جمعے دا دن جمعے دا دن نے فرمایا جی ویکھی کیڑا پھٹ تولدا ہے کیڑا ودھ تولدا ہے اج میریاں ماواں لینا وچ کھڑیاں ہیں اج دھیاں لینا وچ کھڑیاں ہیں اج کوئی پرشان نے آویں اج غریب دی غربت دا مزہ خدایا جا رہا ہے علی پاک فرماندے نے چل چلیے بازار چ شیر خدا جا رہے ہیں شیر خدا پہ جانے ہیں ایک دکان پہ علی پاک فرماؤں دے ہیں اج دکان کلے علی پاک فرماؤں دے ہیں دکان کلے کمبر بول کے آن دے ہیں پیارے علی ساڈا پیر بھائی ساڈا پیر بھائی فرماؤں دا نا کی عرض کر دے نے حضوروں بالا میسم بن تمار میسم بن تمار فرمایا جلدی جاو چابی لے کے آو کیوں یا اج مرید بیمار چابی لے کے آو اج مرید دی جگہ تے اج علی سودا ویچے گا علی سودا ویچے گا اے دے چابی ای دکان کھلو اختصار کرنا واقعہ بڑا لمبا ہے نبی پاک جس جگہ علی بیٹھی ہوئے ہیں آپ نے اعلان فرمایا تینوں ریٹ دا وی پتا ہے آ گلا جو ان دے وچ پیسے رکھے دے گا کھجورا آپ توڑ دے گا میں تولنی آوی نہیں میں پیسے بھی نہیں لینا ان دے وچ رکھی جاؤ قطاراں لگ گئی نے لوگ آ رہے نے کھجورا لے کے جا رہا ہے ایک بندہ دوروں ملا ہے آندا ہے اج مینوں موقع مل گیا ہے اج میں علی نو دا لانا ہے علی نو دا لانا ہے تقدیر بول کے آندے ہیں اوے چھلیا جنوں دا لگ جاوے اوے علی نہیں ہو سکدا علی نہیں ہو سکدا اے تے چھلیا تے گھر گیا ہے بیوی نو جا کے آندا نہیں بیوی کڑے کھوتے سکے رکھے نے انہاں نو پتہ اج میں علی نو دا لانا ہے بیوی علی نال پیار کرے آندی ہے بدبخت حیا کر عام مومن نو دا نہیں لائی دا تو تے امیر المومنین نو دا لان لگا آندا جی نا نا مینوں پیسے دیو پیسے لے کے علی کول گیا علی نے دورو ویکھیا ہے فرمایا آ گیا ہے ان
اینی گلو علی پاک نے چیرا پھیریا اس تاثر کے خجوران چکیاں بھر گیا بیوی نواندہ نے علی نو تالا آیا بیوی بول کی آن دیئے خجوران وہا خجوران کھولی آنے پہلی کھولی ہے کیڑے نکلے تجھی کھولی ہے کیڑے نکلے آنگا میں بیوی بول کی آن دیئے تو دائی اپنے آپ نو لایا ہے تو علی نو نہیں لایا خجوران چکیاں تھی علی کو لگیا آنگا علی میں نے خجوران کیڑیاں والیاں دیتیاں علی پاک فرماؤں گے نے اویا تھیر لگائی خجور چک کے وے خجور چکی ہے کھولی ہے دیچو خشبویا رہی ہے دوسری چکی ہے خشبویا رہی ہے علی دی بار گا چرز گرز ہے علی جڑیاں میریاں نے کیڑیاں والیاں نے جملہ سنے آگے علی پاک فرما دے نے او چھلیا جویں دے پیسے دے گیا سن اویں دی آنکھ چھوڑا لے گیا بولو بولو سبحان اللہ او میں نہ لفظاں تے اختتام کرنا وہاں شہادت علی پیش کرنا چاہوں کیونکہ واقعہ بڑا طویل ہے او کون علی وضاحت وچ نہیں جان لو 21 رمضان نو مولا علی دی شہادت ہوئی ہے ذرا درد دل رکھن والے توجہ کری کنادا سلطان دنیا تو جہان لگائی اے دیکھیو یا رمضان دا رمضان دے دن نا گئنے علی کدی پتر حسن نلفتاری پیا کردائی کدی پتر حسین نلفتاری ہو رہی ہے کدی عبداللہ بن جعفر نلفتاری ہو رہی ہے افتاری پیا کردینے امام حسن بول کیا دینے ابو اج کی وجہ کدی افتاریاں مولا حسن نل کر دیو کدی افتاریاں مولا حسین نل کر دیو کدی افتاری عبداللہ بن جعفر نل کر دیو فرمایا رات ویلا ہویا علی آسمان وال نظر ماری آسمان وال نظر ماری تارے نظر آ رہے نے علی تاریاں نو مخاطب ہو کے فرماندے نے اوئے تاریو اج میرے وعدے دی رات آ گئی ہے اج میرے وعدے دی رات آ گئی ہے پتر حسن پوچھدا اے ابو رات نو تسی آسمان دے تارے ویندے ہو کی وجہ فرمایا پترا تینوں پتہ نہیں میں رات نو سوتا ہاں میرے امام الانبیاء خواب جائیں میرے نبی خواب جائیں فرمایا علی میں تیرا انتظار پیا کرنا ہوں اے علی تیرا انتظار پیا کرنا ہوں اے علی نو کیوں شہید کیتا ہے ایک خارجی عورت سی ایک خارجی عورت سی وہ جا راستے وچ جا رہی ہے عبد الرحمن بن ملجم جیڑا ہے ایک گلی وچوں گزری آئے عورت تے عاشق ہو جان لائے آندا میں تیرے نال نکاح کرنا ہی میں تیرے نلی کہاں کرنا ہے او خارجن اور جڑیے او آمدی عبد الرحمن بن ملجم تیرے نل نکاح تا کرانگے میری ایک شرط دے فرمایا شرط کیڑی آ آمدی 3000 درم لوانگی ایک غلام لوانگی او صبح تیسرا علی دا قتل لوانگی علی نو قتل کرے گا میں شادی کرانگے عبد الرحمن بن ملجم علی نل بڑا پیار کردا سی اے حافظ وی سی ایندے متھے تے محراب وی سی علی دے گھوڑوں دا سی اینی محبت کرنا سی جان لگیا علی فرماؤں دے سی جس میرا قاتل ویکھنا ہو او پیا جاندا جے او پیا جاندا جے عرض کردے نے عرض کردا ہے علی میں تنو قتل نہیں کیتا فرمایا تسی مینوں آ کہندے ہو صحابہ عرض کردے نے پیاری علی پھر اینو قتل کیوں نہیں کردے فرمایا جنی جے تکڑ جرم سر زد نہ ہوئے علی حد نہیں لا سکتا ہو علی حد نہیں لا سکتا اس نے کیا ملجم جڑا ہے عورت نو کہن لگا ہے نا نا
میں پیسے دے دینا علی دا قتل نہیں کرنا آندی اے نانا ہر چیزاں چھوڑ دے آئے پر علی دا قتل ضروری ہے علی دا قتل ضروری ہے مسلمان ذرا توجہ کرے علی دا قتل ضروری ہے او جس ٹائم نکلی آئے اس نے تلوار دتی ہے اس آکھیا ایک وار کراں گا علی شہید ہو گئے تے ٹھیک ہے پر علی نو دوسرا وار نہیں کرنا اے علی اٹھے علی تہجد دی نماز پڑھی ہے علی دا وقت آ گیا ہے علی تہجد دی نماز پڑھی ہے ایک سیر تے مولا حسین نے دوسری سیر تے مولا حسین اپنے پتراں نوں سینے نال لایا او جدوں باپ جان لگے او باپ علی ورگا ہوے پتر حسن ورگا ہوے پتر حسین ورگا ہوے دوواں پتراں نوں سینے نال لایا علی گھروں نکلے نے اے علی گھروں نکلے نے اگے بختاں آ گئیاں ہیں گھر دے جانور آ گئے نے انہاں نے علی دا راہ روکیا ہے علی دا راہ روکیا ہے امام حسن بول کے آلے ابو جی اج بختاں راہ روک لے نے بختاں کیوں پیا رویا ہے فرمایا پترا تینوں پتا نہیں انہاں نوں پتا چل گیا ہے اج جنہ راواں تے علی چل کے جا رہا ہے علی واپس نہیں آنا اے علی سن چھڈ کے نہ جائیں علی نماز دی آواز لگا رہے ہیں مسجد وچ داخل ہوئے سنتا پڑیاں نے علی نے نماز نہیں تھی ہے سر سجدے وچ رکھوا اکبر رحمان بن ملجم دوڑ کے اگے آیا اوے دوڑ کے اگے آیا علی دے سر تے وار کیتا تلوار اتنی گہری چلی گئی کناں دیاں لوواں تک تلوار آوے سر دے دو حصے ہو گئے علی زمین تے تشریف لایا فرمایا پتر نال لے فرمایا علی نے آواز دی پترا نماز پہ جاندی آ پہلے سجدہ پورا کر سجدہ مولا حسن نے پورا کیتا سجدہ پورا ہو گیا علی نو اٹھایا تے گھر لے گئے عبد الرحمن ابن ملجم ول دوڑے اس بڑیاں نو شہید کیتا ہے پھر کالی چادر سوفی تے پکڑ لیا ہے علی دے کول پیش کیتا ہے اج مولا حسین رو رہے نے مولا حسن رو رہے نے علی دیاں دیاں پھیاں رو دیاں نے میرے علی فرماؤندے او نہ رویا جے تسی روندے ہو علی دی دی زینب روندی ہے علی دی دی ام کلثوم روندی ہے او نہ روو او جدوں دیاں روندیاں نے باپ دا دل لرز جاندا ہے فرمایا مولا حسین اے حسین اپنی بہناں دے پردے دا خیال رکھنا ہی انہاں دا خیال رکھی مولا حسین باپ نال چمٹ گئے پھر قاتل نو سامنے پیش کیتا علی فرماؤندے نے او قاتلا مینوں لگدا ہے تینوں پیاس لگی ہے آندا مینوں پیاس لگی ہے علی پاک فرماؤندے نے او میرے قاتل نو شربت پیش کرو شربت پیش کیتا آندا نہ نہ ایندے وچ زہر ملی علی پاک نے فرمایا چلیا جے پی لیندو پتہ نہیں علی تینوں معاف کر دینا جاؤ ظالما علی تے مار کیتا ہی پھر علی پاک دا 21 رمضان جام شہادت نوش کیتا ہے جام شہادت نوش کیتا علی پترا تو جدا ہو گئے تیاں پیاں روندیاں نے میرے علی ٹر گئے نے شما دے نفر ویلا ہو گئے سرگی دا ویلا ہو گیا سہری دا ویلا ہو گیا چھوٹے چھوٹے بچے ماواں نو پوچھ دے نے نی ماواں دسو او بابا کتھے ٹر گیا ہے جڑا ادھی راتی اٹھ کے کھانے پہنچاندا سی ساڈے گھر پانی دے جاندا سی ماواں دیاں ڈھائی نکل گئیاں فرمایا پترو اس بابے نو بھول جایا جے اس بابے دا نام علی ہے عزیزان گرامی
میں نہ لفظات اختتام کرنا اگر دو منٹ اتے بھی ہو گئے تے معذرت خواہاں کیونکہ علی دا ذکر عبادت ہن مل کے کہہ لو میں دم دم کہنا چلو اے نیوں دادے پڑھ لو کچھ نہیں ہوندا علی علی کار تیرے دکھ موقع جان گے علی علی کار تیرے دکھ موقع جان گے آخری بندے چکن بولے علی علی کار تیرے دکھ موقع جان گے غم دے طوفان ویکھی آپے رک جان گے علی علی کار تیرے دکھ موقع جان گے علی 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 کار تیرے دکھ موقع جان گے تھوڑا تینی مرتبہ ویر رسول بابا حسنین دا شوہر بطولا تھوڑا تینی مرتبہ ویر رسول دا بابا حسنین دا شوہر بطولا مرتبے کتون والے مرتبے کتون والے آپے موقع جان گے آج نہیں کال سار علی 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 بولو علی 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 آج نیت کال سار علی علی کہنے علی کار تیرے دکھ موقع چاہی گے علی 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 کار تیرے دکھ موقع جان گے غم دے طوفان دیکھی آپے کل جان گے سنے تو ہوے دی حدیث مصطفیٰ علی ول ویکھنا عبادت خدا دے علی ول ویکھنا عبادت خدا دے علی ول ویکھیدا اوے علی ول ویکھیدا علی ول ویکھیدا تیرے دکھ موقع جان گے اج تے کل سارے